بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی جی میری وجہ تو پریشان نہیں ہونا، میں نہ تو نہ کرنا، بس تاڑی مریا تو نہ میں آخنا دار دی رہا صرف سنیا تمیز نہ بس۔ ڈاکٹر متنصر ایاز صاحب کوئی بات نہیں کراں حمد خدا دی سب تو پہلے او اکبر تے رحمانے، اندے کرم تو حرکت بتیاں وچ، اندے کرم تو بت وچ جانے، تے او ہر ایک شے دا خالق ہے، سلطانہ دا سلطان ہے، دس امن کی شان اس مدنی دی جندی وچ تعریف قرآن ہے۔ مہربانی بھائی ظفر دل بے حد کرتا ہے قسم خدا دی، لکھانات نبی دی شان وچ نہیں لفظ پہ لب دے شان مطابق، لکھا شان کی امن بیان تے لکھا اس تو بعد کی شان بلا بجیدی شان ہے اس فرمان چ، میرے نبی دا نور جے نہ ہوندہ ہوندی کوئی نہ چیز جہان چ۔ بہت مہربانی بہت شکریہ۔ جنوں تکنا عین عبادت ہے، تصویر دا نام علی ہے، جنوں تکنا عین عبادت ہے، تصویر دا نام علی ہے، جے کفر نو جکڑ کے امن وکھایا ہے، زنجیر دا نام علی ہے، تے جے حق باطل دی بن کیتی شمشیر دا نام علی ہے، جنوں فخر تو ویر نبی آکھے اس ویر دا نام علی ہے۔ بہت مہربانی بہت مہربانی جناب بہت شکریہ کہ جنوں تکنا عین عبادت ہے، تصویر دا نام علی ہے، جے کفر نو جکڑ کے امن وکھایا ہے، زنجیر دا نام علی ہے، تے جے حق باطل دی بن کیتی شمشیر دا نام علی ہے، جنوں فخر تو ویر نبی آکھے اس ویر دا نام علی ہے۔ بھائی جیڑا نبی نو بخشیا رب اکبر انعام دا نام حسین ہے۔ مہربانی ناطق صاحب بہت شکریہ۔ جیڑا نبی نو بخشیا رب اکبر انعام دا نام حسین ہے، جیڑی کفر تے چھا گئی معاشر تائیں اس شام دا نام حسین ہے، تے جنوں پی کے دین مکمل ہویا ہے اس جام دا نام حسین ہے، جے نال شعور دے امن سچیوے اسلام دا نام حسین ہے۔ بہت مہربانی بہت شکریہ ناطق صاحب، میری عبادت جنوں پی کے دین مکمل ہویا ہے اس جام دا نام حسین ہے۔ نہیں اتنی عبادت کافی مورد بھائی اور حکم دے مطابق کہ کیوں مندہ نے لاجپال حیدر نو ایدو بد کے کوئی لاجپال بکھا، جندی بڑے سواری پاک محمد کسے اور دین دے بال بکھا۔ مہربانی بہت شکریہ۔ جندی بڑے سواری پاک محمد کسے اور دین دے بال بکھا، تے جندی آل دے نوکر ہیں کلندر کسے ہون دی انجدی آل وکھا، باز علی دے آمد رب دے گھر وچ کوئی جاگتے امن مثال وکھا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ بہت مہربانی۔ باویں بے شک جگ تو نیویں سہی، تیری سنگت نو لیک لوائی نہیں، باویں بے شک جگ تو نیویں سہی، تیری سنگت نو لیک لوائی نہیں، نیکی کر کے دسنا جا جاتے کم ظرفی عقل دنائی نہیں، تے پیرا ہیٹ لتڑنا کیریاں نو، او میرا موسن اے بندیائی نہیں، سیل اتھے بھی امن پہ جندے نے جیڑے شہر چاہت متائی نہیں۔ ناطق صاحب چنگے سجن شفا دیاں پڑیاں ہوندن ہے ٹھیک مثال جہاں وچ، تے تینو ڈٹھیاں مرزاں گول گئیاں ہاں سا موڑا گئے آئے ساں وچ،
تے میرے تڑپن تو اندازہ کر او کیا صدمہ پھٹن دے نام وچ تو جویں جویں جان دا نا پیا لینا ہے مڑ پیڑ پہ چھٹ دی ہے ہاں وچ بہت مہربانی بہت شکریہ مہربانی کہ ناطق صاحب ایک شعر تھوڑی نظر کرن لگا تقریباً میں گل کیتی بھی کدی نہیں تے جے کرن لگا ہوں دی معذرت کافی سیاںیاں دوستاں سجن نو کتے نال حوالہ دیتا مینوں گل نہیں اچھی لگی کہ ہوندے سجن گلاب دے پھل دی مانند نہ سمجھیے قطن سوائے بھائی فرق شیر ہوندے سجن گلاب دے پھل دی مانند نہ سمجھیے قطن سوائے سر دے تاج تو قیمتی ہوندے اللہ پاک دی ذات گوائے تے گلا گلا من نہ کریے سجنا دا او باویں گل وچ پے جاوے پھائے سجنا نو کتیاں نال رلینا بھلا اے کوئی ادب دارا ہے مہربانی بہت شکریہ بہت مہربانی ناطق صاحب کہ تینوں ایک دے بدلہ دینا پونا ہے اس عرضی بھرم تے پاج دا تے چنگا بے شک کر پر ویکھ تا صحیح چنگا کم نہیں ہووے چاج دا تے گل امن دی سن کے گرما پھد او ایک باری ظرف دے جج دا ہووے ٹکٹ زکات دے پیسے آندی کیڑا فائدہ آئیو جی حج دا بہت شکریہ بہت مہربانی بھائی تینوں ایک دے بدلہ دینا پونا ہے اس جھوٹے بھرم تے پاجدہ تے چنگا بے شک کر پر ویکھ تا صحیح چنگا کام نہیں ہووے چاجدہ تے گل امن دی سن کے گرما پھد اوے ایک باری ظرف دے ججدہ ہووے ٹکٹ زکات دے پیسے آندی کیڑا فائدہ آئیو جی حج دا میرے کولے مینوں تر کے جانا قبول ہے تو بہت مہربانی کہ تیرے جو ہو گیا بہت شکریہ یہ جو پیا ناطق صاحب بیلی پھٹے تا سکھ بھی کند کر گئے ان دا مطلب بیلی سکھ ہوندے بیلی پھٹے تا سکھ بھی کند کر گئے ان دا مطلب بیلی سکھ ہوندے نو نے مکدی رونق پکھواں دی جتھے امن چنگیرے رکھ ہوندے تے بیلی کول ہون بندہ خوش رہندا ہے او باویں دل وچ جتنے دکھ ہوندے نے چنگے سجن خدا دی نعمت ہوندے نے کم ظرف آندے نے بھوک ہوندے بھائی دو شیر چار تھوڑی بارگاہ کہ بڑی ماں دی شان ہے ہر کوئی مندہ ہے جنت بھی اندی بردی بلکہ اس تو پہلے کہ جدہ تروٹ جاوے ماں دیا صادق رشتہ مڑ دکن نو لبدی تھا نہیں تے جندہ نانیاں سینے ٹھنڈ پوندی کسے ہور دا ماں دیا نانے تے شاللہ کسے دی ماں نو کچھ نہ ہووے میں امن دا ساندا ہاں نہیں ادو کسے نہیں آکھنا سات بسم اللہ جدوں گھر وچ ہونا ماں نہیں بھائی بڑی ماں دی شان ہے ہر کوئی مندہ ہے جنت بھی اندی بردی پر باپ دی شان میں گھٹ کوئی نہیں کیوں دسن تو دنیا ڈردی تے رب باپ دا رتبہ خود دسیا ہے اب میری امن دلیل نہیں ہردی میرے بعد جے سجدہ جائز ہوندہ پیوی اپنے شور نو کر دی ناطق صاحب بڑی ماں دی شان ہے میں بھی مننا پر باپ دی شان بلند دے تے میں ماں دی شان گھٹائدہ نہیں نہ اتھے جملہ باندے ہووے غلط الفاظ دے امن ہے حاضر ہووے غلط الفاظ دے امن ہے حاضر پئی سندی کل انسان دے ربے شور دے حکم مطابق ٹردی تا جنت اندی پابان دے بھائی بھلک شیر بڑے اوکھے کام نے دنیا تے پر سیر تو اوکھا کام کوئی نہیں ناطق صاحب اپنا معاشرہ بڑے اوکھے کام نے دنیا تے پر سیر تو اوکھا کام کوئی نہیں کدی داتری لگنی کدی کئی لگ جانی رندہ جسم دا ثابت چام کوئی نہیں تے میں امن دے آکھیاں کی بندہ ہے اولاد نو جدن شرم کوئی نہیں بیوی نال تے آپ ہونا ہوٹل تے بھکھا پیوئے گھر دا غم کوئی نہیں
او بھائی خوش رکھنا امن اولاد اپنی نو مٹا کہیں دیاں سر تے سٹ کے تے مڑ کوئی تکلیف نہ ذہن وچ رانی جدا گھر آونا ہٹ کے تے میں اکثر رونا قسم خدا دی او اے مصرا ذہن وچ رٹ کے اونوں ججدا ٹکر نصیب وچ کوئی نہیں جائے اج تائیں آندا ہے کھٹ کے باویں 100 باری صدڑا تھکے ہوئے پیو نو اس مڑ بھی کرنی جیے تے اندے صدیاں امن نے ساتھ سندا سن جملہ کچھ شرمیے تے کٹ زندگی چو احسان پیو دے تو پیچھے تک تیرا بچدا کی ہے منجی باپ دی چھاں تے کرن تو تانگے تیرے کمرے بیچے سیے مہربانی بہت شکریہ چلو سمجھتا ہے کچھ نہ کوئی تتوانو بھائی میں اکثر شعر سنے دارانا بس باپ دی یاد دی خاطر وہ ہر ممکن کوشش کرتا ہے چنگی ہر بنیاد دی خاطر تے جند اپنی گانے رکھ چھڑتا ہے وہ گھر کرن آباد دی خاطر روڑی ٹوٹ دیا سڑک تے مر جاتا ہے بس امن اولاد دی خاطر ناطق صاحب کیڑے منہ دے نال انسان صدائیے ہتھیں اپنی مار حیا چھڑیا ہے تے جیڑا حکمہ نبیاں ولیاں دا سامنو ذہن تلا چھڑیا ہے تے آئے عورت دا مطلب پردہ ہا آج جیڑا عورت ذات بلا چھڑیا ہے اس آج دے فیشن سر تو لے کے غیرت نو جڑ تائیں کھا چھڑیا ہے مہربانی بہت شکریہ بہت مہربانی بھائی اساں آپ سنبھالنا ہے معاشرے میں تساں اساں آپ سنبھالنا ہے معاشرے نو ایتھے نمی کوئی باتی نہیں ہونی نہ آتی پڑھیے کم ظرفی دے نمی نسل بھی آتی نہیں ہونی تے اسی کچھ بھی غیرت مند بنیے کوئی ایدو فت بربادی نہیں ہونی جدہ دھی دے کول موبائل نہیں ہونا مرضی دی شادی نہیں ہونی بہت مہربانی بہت شکریہ میری حاضری کو